جدا زین چھڑ سے اما تیرا استقبال برا حسن دی مدار تے آئے نے آخری سلام کی تائے ادھی رات ڈال گئی ہے 28 رجب 60 ہجری اسی اور کچھ نہیں کر سکتے انہاں دی یاد جاگدے بیٹھے آئے روندے بیٹھے آئے تے دعاواں پہ کرنے آئے کسے دی دے ماں پہ جنہ بچھڑے جو سگرا کسے بین دے ویر جنہ جدا جو سگرا دے ویر بچھڑ گئے میرے حسین گھر تشریف لے آئے تیاری دا حکم پہ دیں دے عباس محمل تیار کرو لسٹ دے دیتی ہیں جائے جائے جاوڑا جائے جائے جاوڑا نام درج جائے نہیں جاوڑا جدا نام درج کوئی نہیں آ اللہ اکبر وکھری تیار ہو کے بیٹھی ہیں سہیلیاں نو اکٹھیاں کر کے کول عجیب تیاری پہ کر دیئے نکا جیا رومال زمین تے بچھایا ویج کو جلی سنگر دے کپڑے کو جلی سنگر دے کھلونے کو جلی اکبر دے کپڑے رکھ کے گنڈ بان کے سہیلیاں نو پوچھ دی پئی آئی نہیں تسی دسو میں کدی کدو باہر نہیں گئی اے سفر دا سامان کافی ہے یا کوئی نہ میں ویرا دے نال جانا ہے یا گل پہ کر دی آئی دروازے جلدی نال اٹھ کے کھڑی ہو گئی سہیلیاں نو آندی ہے ویکھ لو کتنا پیار ہے میرے ویر دا مینوں خود لینا جلدی نال بھرا دے گل لگی ہے بہن بھرا دی محبت بہن جان دی یا بھرا جاندا ہے بھرا وچھڑ جاوے بہن جی دی کوئی نہیں رو رو کے آندیاں نے ساڈے ماں مک گئے میری بات نال اتفاق کرو گے بہنا نکیاں ہوئن وڈیاں ہوئن بھرا نکے ہوئن وڈے ہوئن بہنا آپس چ بہ کے گلاں کردیاں پیاں حسین اللہ کرے ویر جوان ہوئے خوشیاں دے شیرے پاوے خوشیاں دا گانا بنے ایک اچھی جدا پھرا خوشیاں دا گانا بتا پلو بناوی لاگ میں مگڑ دوسری اچھی واگ پھڑائی لاگ میں مگڑائے تیسری اچھی جدا ویر دی شادی ہوئی بھر جائی گھر آئی فلاں لاگ میں مگنائے اے بہنا دے دل چرمان اندے نے کبیر والا دے وسنی کو اللہ جانے اکبر دی وچڑی بہن دی نبدی کیویں رہی ہے جندے پھرا نہ گانا بتا نہ شیرا بتا جنو ویر دی شادی دی ادیک رہی ہے اللہ اکبر بات کہنا چلیے جائے نہیں جاونا وہ تیاری کر کے بیٹھی ہے عباس نو حکم ہو گیا ہے تیاری دا کہہ کے جاونا جدا عباس لسٹ ویکھیے کی کیفیت بن
گئی اللہ کرے میری بات سمجھ آ جائے ٹریا نانک وسدے شہر وچوں دارین دا پاک نوابے سنبھل کے سنے ٹرے حسن دی جاتے آن دی مانی سفر کو سمجھ سب اللہ کسی نو دیا بہنا دا دکھ نہ دے ٹری حسن دی جاتے اے سفر کو سمجھے سماوے تیری اپنی مرضی ہے سکھا نال گھر بیٹھا ہے بچیاں وچ پھر بھی فتوے لائی جانا ہے گھر چھڈ کے ٹرنا ہور گل جوان دھیاں دا چھڈ کے ٹرنا میں نے حکم ہو گیا تعمیل پہ کرنا ٹرے نانک وسدے شہر وچوں دارین دا پاک نوابے ٹرے حسن دی جاتے آن دی مائی سفر کو سمجھے سماوے پہیے قبولیت دی مہر لگ گئی ہے لینوں کیے دل دے ہاتھ رکھ کے سننی ہے وڈا امال مدین دا چند روتا ہے شبیر دی پکڑ رکاوے جدا بھی دے ادا چاہ پتر ٹری چوب کر کے سین رب قبولیت دی موت لگ گئی ہے دعاواں دے قبولیت دا وقت ہے اللہ اکبر چاہ لینا مدی شفیق بھائی پڑھنا چاہ رہے ہیں انتہائی قبولیت والیاں گھڑیاں تیاری ہو گئی پاک بی بیاں محملہ سوار جدا اور دماغ حسین دی آتی بھائیوا محمل تے سوار ہوئی ہے راضی دی کیفیت کی آئی پڑھنا چاہ رہے ہیں دسنا چاہنا شہنشاہ مملکت وفا دا حال کیے کونین دیا شہزادیاں دا تے جدا کوچ مدینے اتھیا سجادہ دائے بہو دیر تائی پیو فضل دھرو سجادہ دائے بہو دیر تائی پیو فضل دھرو آریا سنبھل کے اگلیاں دو لینا سن کہنا کی چاہ رہے ہیں موکر اسمان نو رو آکھے تے عباس جیندہ مر گئے کیوں میری زندگی وچ خاتون دی دینوں کیوں باہر آونا عباس بھی جیوے اللہ اکبر ایک غازی رو رو کے آتا پیا باہر کیوں آوڑا پیا بندہ پوچھے غازی اس ویلے کی حالوں سی جدا شام دے بازار مستے رو دعا دے قریب آئیے
گئی تیاری جداں ٹرن لگے معصومہ رو کے آندی ہے بابا آخری وار مینوں اصغر ویر چمل اللہ اکبر معصومہ نے بھرانو چاہے آن اللہ اللہ اکبر وی آندے آندے علی اصغر پتہ نہیں بہن نال کیڑی گل کی تے بہن بھرا نال کیڑی گل کیتی اصغر انج ملدا پیا جو مل کے دستا پیا بہن نو میں موڑ کوئی واہ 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 سارے کوشش کیتی ہے معصوم انج دوویں بائیں پائیاں نا بہن دی گل سارے کوشش کیتی معصوم دیاں بائیں بہن دی گل چوں نہیں کر سکے میرے حسین قریب آ اصغر اصغر میرے لال اصغر اصغر بھائی نہیں بہن دی گل چوں کڈیاں اصغر دے کان نال منہ لا کے میرے حسین فرمائندے نے بہن پیاری یہی کہ میرے نانے دا دین پیارا کوئی ہن سمجھ لگی ہے دین کیویں بچے اے لفظ آنا تے شہزادے بہن دی گل چوں بائیں کڈیاں اللہ اکبر آندا ہے بابا مینوں تیرے نانے دا دین پیارا ہے اے تساں دسنا ہے جس گھرانے دے وچ ویاں دیاں دے بچے نو اس دین دا اتنا فکر ہے ابو طالب نو کتنا فکر ہے واہ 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 سبحان اللہ قبولیت دی مور لگ گئی ہے حاضری تمام قافلہ ٹر پیا ایڈا سونا وسدا بطور دا ویڑا بوئے بند ہو گئے جندرے لگ گئے ایو ویڑا ہے جدے وچ قرآن اتردا ہے او دروازے تے محمد آئے کے آیت تطہیر پڑھدا وسدا بڑھدا گھر چھڑ دیتا حسین ٹر پیا دھیاں بہنا پترا بھراواں نو لے کے کبیر والا دے مسلمانوں ذہن چ رکھنا جڑے لڑن جاندے دھیاں نال حسین دا مشن لڑائی نہیں آ حسین دا مشن قرآن آ حسین دا مشن دین آ حسین دا مشن کلمہ آ حسین دا مشن اسلام نہیں نہیں میں نے جاکھن دو آدم علیہ السلام تو لے کے تیرے تے میرے پاک نبی دی ذات تائیں سارے نبیاں دا مشن آ جڑا سارے انبیاء دا مشن ہے او بچاون حسین ٹرے آئے واہ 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 اللہ اکبر میرے حسین لی وچھڑی تھی بس راضی ہو جاؤ اکھی باندھن روئی جاندی اپنے آپ نال گلاں بھی کر دیے تقدیراں دیے سغرا اکھی بند نہ کر راج راج کے اکبر نو ویکھ لے تیرے نال مہینے دا وعدہ کیتی جاندے نے نہ ہٹنا کوئی نہیں اے نہ آنا کوئی نہیں ہے بس راضی ہو جو جتنی طبیعت ساتھ دیتا ہے میں حاضری پیش کر دیتی تقدیرہ دی پہیے سغرا رو نہیں اکھاں بند نہ کر بلکہ سغرا تک لویرانو اینا مڑ نہیں آنا سغرا تک سلامت
رہو سلامت رہو قبولیت دی مور لگ گئی ہے اج دی رات ساڈے گواہ بن گئی ہے اسی حسین دے مدینے دی جدائی وچ بیٹھے رونے تقدیر بار بار پیا دیے کاش مباس تے نالے اصغر دیا نالے محمد تے اکبر دیا چوم لے تصویر مڑ نہیں آنا چوم لے تصویر مڑ نہیں آنا سویرا تک اللہ نے تہاڈی حاضری قبول فرمائے